السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، آج دیئے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس جدے اندر
میں اور تسی شریک ہاں اللہ کو دعا ہے کہ اس کانفرنس کا انعقاد کرنے والے اور تعاون فرمان والے تمام احباب نو اللہ اپنی رحمت دے نال مالا مال فرمائے اور اس عمل نو شرف قبولیت نال نواز کے انہاں واسطے ذریعہ نجات بنا دے۔ میرا عنوان تساں احباب نے بھائی اسامہ صاحب کو سنے ہیں، وفات النبی دے عنوان تے مینوں حکم کیتا گیا بیان کرن دا۔ انشاءاللہ اللہ دی توفیق اور دی رحمت دے نال میں اس عنوان تے بڑے ہی اختصار نال چند معروضات اور گزارشات پیش کراں گا۔ میرے تو بعد جماعت دے جید علماء کرام خطبہ اعظام جو کہ تشریف لے آ چکے نے انشاءاللہ وہ بیان فرمان گے۔ حضرات جتوں تک میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد ذرا گج کے کہو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دا مسئلہ ہے، یہ مسئلہ اللہ دے قرآن نے بھی بیان کیتا ہے اور آپ علیہ السلام دے فرمان نے بھی بیان فرمایا ہے کہ آپ علیہ السلام دی وفات ہوئی ہے، آپ دنیا تو فوت ہو کے اللہ دے کول جا چکے نے، اور اے مسئلہ بھی انہاں مسائل وچوں میں جنہ دے اندر اختلاف کیتا جاندے ہے۔ آج بھی ایسا طبقہ موجود ہے جنہ دا یہ خیال ہے کہ آپ علیہ السلام فوت نہیں ہوئے اور آپ علیہ السلام دی موت دا یا وفات دا تذکرہ کرنا یہ آپ علیہ السلام دی توہین ہے، اور جڑے لوگ آپ علیہ السلام دی وفات دا تذکرہ کرتے ہیں انہاں نو معاذ اللہ گستاخ سمجھیا جاندہ ہے اور برا بھلا کیا جاندہ ہے۔ حضرات جتوں تک عقیدے دی اور نظریے دی بات ہے، قرآن نے یہ عقیدہ دیتا ہے اس کائنات دی اندر ایک کوئی ذات ایسی ہے جن نے ہمیشہ رہنا ہے اور ان موت نہیں ہونی۔ ذرا سارے گج کے بولو او ذات کدی ہے؟ اللہ دی۔ اللہ تو بعد اس کائنات دے اندر کوئی ایسا فرد و بشر نہیں جنہوں موت نہ آنی ہوئے یا جڑا موت تو مستثنا ہوئے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی موت دا تے وفات دا تذکرہ رب نے خود قرآن اچ فرمایا۔ آؤ ذرا دو چار آیتاں اس عقیدے دی وضاحت واسطے میں تواڈے گوش گزار کر دیا کہ رب دے قرآن نے میرے پیغمبر علیہ السلام دی موت تے وفات دا تذکرہ کیتا ہے۔ قرآن دا مقام ذرا سماعت فرمانا، ایک تے جڑا میں پڑھیا ہے نا یہ دے متعلق بھی انشاءاللہ میں بیان کرنا، لیکن او آیات جنہ دے اندر رب نے واضح لفظاں دے اندر میرے پیغمبر علیہ السلام دی موت دا تذکرہ فرمایا ہے۔ اے غزوہ احد دا رب نے تذکرہ کیتا ہے تے اس مقام تے ایک معاملہ ایک بات مشہور کافراں والوں کیتی گئی۔ نبی علیہ السلام زخمی ہوئے جنگ احد دے اندر، ایک گڑے دے اندر گر گئے۔ آپ علیہ السلام جدو زخمی ہوئے تے کافراں نے یا شیطان نے مشہور کر دیتا کہ محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے، آپ قتل کر دیتے گئے نے، آپ دنیا تو جا چکے نے۔ یہ جدوں
اعلان ہویا تے صحابہ دیاں ہمتاں جواب دے گئیاں، تلواراں ہتھاں وچوں چھٹ گئیاں اور صحابہ پریشان ہو گئے آپ علیہ السلام دی وفات دی خبر سن کے۔ تے اس مقام تے اللہ نے قرآن نازل فرمایا، مولا فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي الله الشاكرين۔ اللہ فرماندے نے اے میرے نبی دے صحابہ سنو، وما محمد الا رسول، جی میں اللہ دے کئی رسول پہلے بھی گزر چکے ہیں۔ آدم علیہ السلام آئے گزر گئے، حضرت ابراہیم علیہ السلام آئے گزر گئے، حضرت نوح علیہ السلام آئے گزر گئے، حضرت یعقوب یوسف علیہ السلام آئے گزر گئے، حضرت داؤد و سلیمان علیہ السلام آئے گزر گئے، حضرت زکریا یحییٰ اسحاق آئے گزر گئے، حضرت عیسیٰ علیہ السلام دنیا تو زندہ اٹھائے گئے نے۔ ایک وقت آنے اونا بھی دنیا تے تشریف لے آنے، اونا بھی اپنا وقت پورا کر کے رب نو پیاریاں ہو جانا ہے، اونا نو بھی موت آ کے رہنی ہے۔ جی میں سابقہ کئی انبیاء جتنے بھی آئے نے اپنا اپنا وقت پورا کر کے گزر دے گئے نے، ان جی میرے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی دنیا تشریف لے آئے تے آپ نے بھی دنیا تو چلے جانا ہے، موت آپ نے بھی آنی ہے، آپ نے بھی وفات پانی ہے۔ تے اے میرے نبی دے صحابہ افإمات او قتلا، اگر میرے پیغمبر اپنی طبی موت فوت ہو جان یا میرے پیغمبر جام شہادت نوش کر جان، اگر میرے پیغمبر طبی موت فوت ہو جان یا میرے نبی میدان جنگ دے اندر شہید ہو جان، انقلبتم علی اعقابکم، کیا تسی اپنی ایڑیاں تو پھر جاؤ گے؟ کیا تسی اپنا دین چھڑ دیو گے؟ کیا تسی اسلام تو منحرف ہو جاؤ گے؟ اے سن لو، وَمَن يَنْقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، جیڑا میرے پیغمبر علیہ السلام تو بعد اللہ دے دین تو پلٹ گیا، جن نے رب دا دین چھڑ دیتا انہیں اللہ دا کچھ بھی نہیں جے بگاڑنا، انہیں رب دا کوئی بھی نقصان نہیں جے کرنا۔ وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اے رب دے قرآن دا چوتھا پارہ ہے جدے اندر میرا رب اس بات دا تذکرہ فرما رہے ہیں۔ کس بات دا تذکرہ؟ لفظاں تے غور کرنا، افإن مات او قتل، اگر آپ نو موت آ جائے یا آپ جام شہادت نوش کر جان، او خیالی دے رہن والے ہو، گرد و نواح تو آن والے ہو، جے میرے پیغمبر علیہ السلام واسطے لفظ موت آپ دی توہین ہوندا، جے لفظ موت آپ دی شان وچ گستاخی ہوندا یا آپ نے فوت نہ ہونا ہوندا، تے میرا رب کیوں آندا؟ اگر آپ فوت ہو جان یا آپ جام شہادت نوش کر جان۔ اے قرآن دا پہلا مقام تسا چوتھے پارے دے اندر سنیا ہے، آؤ میں قرآن دے کو اور مقام سنا دیا۔ اے 17واں پارہ ہے، آواز ہمدی ہے، مولا فرماندے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔
کل خلد، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تواڈے تو پہلا جننے بھی بشر اس دنیا تے اندر آئے نے، کوئی بھی ہمیشہ ہمیش رہن واسطے نہیں آیا۔ جتنے بھی بشر، جتنے بھی انسان آئے نے، اپنا اپنا وقت پورا کر کے دنیا تو جاندے رہے۔ آفا امتا، آفا امتا، چوتھے پارے چ لفظ ہے آفا اماتا، اوتھے بھی بات میرے پیغمبر علیہ السلام دے بارے رب صحابہ نو سمجھا رہے ہے۔ ایتھے رب کہندا ہے آفا امتا، ایتھے رب ڈائریکٹ اپنے نبی نو خطاب فرما رہے ہے، اوتھے بات صحابہ نو سمجھائی جا رہی ہے۔ اگر میرے نبی فوت ہو جان یا شہید کر دیتے جان، ایتھے رب ڈائریکٹ اپنے نبی نو فرما رہے نے آفا امتا، آفا امتا فہم الخالدون۔ اے میرے پیغمبر جی، اگر تسی فوت ہو گئے، اگر تانوں موت آ گئی تے کیا اے دنیا دے لوگ ہمیشہ ہمیش رہن گے؟ نا نا سونیا، جے تانوں موت ہونی ہے، اے نہ مکے دے کافراں نوں بھی موت ہونی ہے۔ اگر تانوں موت ہونی ہے، اے نہ مدینے والیاں نوں بھی موت ہونی ہے۔ اگر تانوں موت ہونی ہے، مشرکین نوں بھی موت ہونی ہے، کفار نوں بھی موت ہونی ہے۔ ربا ساریاں نے مرنا ہے، فرمایا ہاں سب نوں موت ہونی ہے۔ اللہ کیوں؟ دلیل کی ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت، کیونکہ میں قانون بنا دیتا ہے، میں اصول بنا دیتا ہے، جیڑا بھی زی روح اس دنیا تے آیا ہے ایک وقت ہونا ہے انہیں دنیا چھڑ کے واپس جانا ہے۔ جیڑا بھی آیا ہے انہیں موت نال ہمکنار ہو کے رہنا ہے، انہوں موت آ کے رہنی ہے۔ نہ نبی بچ سکتے نے، نہ ولی موت تو بچ سکتے نے، نہ آلہ بچ سکتے نے، نہ ادنا بچ سکتے نے، نہ بادشاہ بچ سکتے نے، نہ وزیر و مشیر بچ سکتے نے، نہ فقیر بچ سکتے نے۔ سب نو موت ہونی ہے، سب نے مرنا ہے۔ تے سونیا تانوں بھی موت ہونی ہے، تساں بھی وفات پانی ہے، کیونکہ میں قانون بنا دیتا ہے، اصول بنا دیتا ہے۔ آؤ قرآن دا دوسرا مقام سمجھو، رب ایتھے بھی میرے پیغمبر علیہ السلام نو کہہ رہے ہیں سونیا تساں فوت ہونا ہے، تساں بولو فوت ہونا ہے۔ چوتھے پارے چ بھی رب میرے نبی دی موت دا تذکرہ کردا ہے، 17ویں پارے دے اندر بھی رب میرے پیغمبر دی موت دا تذکرہ کردا ہے۔ ہن آؤ ذرا تانوں قرآن دا 23واں پارا سنا دیاں، 23ویں پارے دیاں آخری آیت جے اللہ فرماندے نے انک میت و انہم میتون، انک میت و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ ایک قرآن دا 23واں پارہ آخری آیت ہے انک میت و انہم میتون۔ اے ذرا ترجمہ تساں سمجھنا دھیان نال، انک اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انکا بے شک تساں میتن، کی کرنا جے مانا میتن دا، انکا میتن۔ آج جیڑے آمدے نے نہیں نہیں، جیڑا آکے نبی پاک فوت ہو گئے نے گستاخی کر دے، میت دا مانا کی کران گے؟ تواڈے کراچ بھی تے میتاں ہوندیاں نے نا، کی مانا کرتے ہو؟ حضرات فلانا بندہ اونج تے فوت ہو گیا ہے پر اونج زندہ ہے، اونج تے فوت ہو گیا ہے پر اونج زندہ ہے، اینے وجہ او دا جنازہ ہوئے گا تے لوگ کی آکھن گے یار تو پاگل ہو گئے ہیں، اونج فوت ہو گئے نے تے اونج
इन्नका मैयतुन, ए मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोने तुसा भी फौत होने। इन्नका मैयतुन, तुसी भी फौत होने वाले हो, तुसा भी फौत होने, तुहानू भी मौत आनी है। व इन्नहुम मैयतून, ए जेड़े दुनिया दे अंदर लोग ने इन्हां भी मौत आनी है। सोने तुहानू भी मौत आनी है, इन्हां भी मौत आनी है। तुसा भी फौत होने, इन्हां भी फौत होने। सुम्मा इन्नकुम यौमल क़यामती इंदा रब्बिकुम तख्तसिमून, क़यामत दा दिन होने तुहाडे झगड़ियां दा फैसला अर्श वाला रब फरमाएगा। और लोगों रब दा कुरान ऐलान कर रहा है, ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुसां फौत होना, तुहानू मौत आनी है। और जेड़ा मुकाम मैं शुरू खुतबे दे अंदर पढ़िया ये अंदर भी मेरे रब ने अपने पैगंबर दी मौत का तज़किरा फरमाया। अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु कान तव्वाबा। ए सूरत मेरे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जिदों नाज़िल हुई है ना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस सूरत दे नाज़िल होने तो बाद अपने रुकूआं दे अंदर ते अपने सजदियां दे अंदर अल्लाह दियां तस्बीहां ज़्यादा तो ज़्यादा बयान करते ने, अल्लाह कोलों इस्तिग़फ़ार ज़्यादा तो ज़्यादा करते ने, रब दियां हम्दां ज़्यादा तो ज़्यादा करते ने। इस सूरत दे अंदर रब ने मेरे नबी नू एक पैगाम दिता है, एक सिनेहा दिता है। आखोगे जी केड़ा पैगाम दिता है? सैयदना उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हो एक दिन सहाबा दी मजलिस लगी हुई है ते सहाबा दे अंदर हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह ताला अन्हो भी तशरीफ फरमा ने। हजरत उमर फरमाते ने, ए मेरे साथियों, ए मेरे यारो, मैनू दसो ना ए सूरह नसर दे अंदर अल्लाह ने केड़ी बात दी खबर दी है? कोई सहाबी कहते ने ए अंदर अल्लाह ने नबी अलैहिस्सलाम नो अपनी मदद दा वादा फरमाया है। कोई कहते ने ए अंदर अल्लाह ने नबी अलैहिस्सलातु वस्सलाम नो फतह दी बशारत दी है। कोई कहते ने ए अंदर अल्लाह ने नबी अलैहिस्सलाम नो दीन इस्लाम दे गलबे दी खबर दी है। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह ताला अन्हु दी वारी आजम दी है। हजरत अब्दुल्ला कोलों हजरत उमर सवाल करते ने, तुसी दसो ना इस सूरत दे अंदर रब ने की अपने पैगंबर नू खबर दी है? फरमाते ने, अमीरुल मोमिनीन, मेरे इल्म दे मुताबिक इस सूरत दे अंदर रब ने अपने नबी नू मौत दी खबर दी है। कादी खबर दी है? मौत दी खबर दी है। हजरत उमर फरमाते ने, अब्दुल्ला जो तुहाडा ख्याल है वही मैं उमर दा ख्याल है। इस सूरत के अंदर अर्श वाले रब ने अपने नबी नू मौत की खबर दी है। किवें करके जरा समझिया जे? फरमाया, इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह, ए मेरे पैगंबर अल्लाह दियां मददां आ गईयां ने, रब ने मक्का भी फतह कर दिता है, अल्लाह ने फतूहात अता फरमा दितियां ने। फरमाया, वरअयतन नासा यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा, तुसी लोकां नू वेंदे हो ए चौक दर चौक, कबीलियां दे कबीले, बरादरियां दियां बरादरियां, पिंडां दे पिंड, देहातां दे देहात, शहरां दे शहर अल्लाह दे दीन इस्लाम विच दाखिल हो रहे हैं। ते रब्बा हुण फिर मेरे वास्ते की हुक्म है? फरमाया, फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु, ए मेरे पैगंबर जी तुहाडा दुनिया
پورا ہو گیا ہے، تہاڈا مشن مکمل ہو گیا ہے، تہاڈا دنیا تے آن دا مقصد کمپلیٹ ہو گیا ہے، رب دا دین غالب آ گیا ہے، ہر پاسے دین اسلام دے چنڈے گھڑ کتے نے، ہر پاسے اسلام دیاں فتوحات نے، لوگ چوک در چوک اسلام وچ داخل ہو رہے نے، تہاڈے آن دا مقصد پورا ہو گیا ہے، ہن جدوں تہاڈا مقصد دنیا چ آن دا پورا ہو گیا ہے، ہن تہاڈیاں واپسیاں نے، ہن اساں تانوں واپس بلا لینا ہے، فسبح بحمد ربک واستغفرہ، اے میرے پیغمبر ہن واپسی دیاں تیاریاں کرو۔ اللہ کیویں تیاریاں کراں؟ فرمایا اللہ دیاں حمداں چوکھیاں بیان کریا کرو، رب دیاں تسبیحاں چوکھیاں بیان کریا کرو، اللہ کرو استغفار زیادہ تو زیادہ کریا کرو، انہ کان توابا۔ ہن تہاڈا واپس جان دا وقت آ گیا ہے، اساں تانوں واپس بلا لینا ہے۔ حضرت عمر فرماندے نے اس صورت دے اندر رب نے اپنے پیغمبر علیہ السلام نو موت دی خبر دیتی ہے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اس صورت دے اندر اللہ نے اپنے پیغمبر نو موت دی خبر دیتی ہے، اور قرآن دے میں متعدد مقامات سنا چکے ہاں جدے اندر اللہ اپنے نبی نو موت دیاں خبراں دے رہے ہے، اپنے نبی دی موت دے تذکرے کر رہے ہے۔ اور جے میرے نبی دی موت دا تذکرہ کرنا میرے نبی دی توہین ہے، میرے نبی دی گستاخی ہے، پھر اس قرآن دے بارے کی آکھو گے جیڑا قرآن بار بار میرے نبی دی موت دے تذکرے کر رہے ہے؟ پھر اس رب رحمان دے بارے کی آکھو گے جیڑا رب اپنے نبی دی وفات دے تذکرے سنا رہے ہیں؟ پتہ لگا میرے نبی دی موت دا عقیدہ، وفات دا عقیدہ نہ قرآن دے خلاف ہے، نہ اللہ دے نبی دے فرمان دے خلاف ہے، نہ صحابہ دی تعلیمات دے خلاف ہے۔ حضرات مننا پوے گا کہ جمیں ساری دنیا اپنا وقت پورا کر کے اس دنیا تو چلے جاندے نے لوگ، انجی اللہ دے نبی بھی اپنا وقت پورا کر کے دنیا تو چلے جایا کرتے ہیں، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی وفات پائی ہے اور آپ دنیا تو رخصت ہو گئے، اور آپ نہ دنیا چ موجود نے نہ آؤندے نے، اے آپ دے آن دا عقیدہ بھی غلط ہے، اور آپ دے دنیا چ موجود ہون دا عقیدہ بھی رب دے قرآن دے خلاف ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے خلاف ہے۔ آؤ میں دساں میرے نبی نے وفات پائی ہے، کون کہہ رہے ہیں؟ اما جی عائشہ صدیقہ کہہ رہی ہیں، صحیح بخاری دی روایت ہے، اما جان فرماندیاں نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین السحری ونحری۔ اما جی فرماندیاں نے اور لوگوں سن لو، میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے، تو وفی النبی میرے نبی نے وفات پائی ہے، فی بیتی میرے گھر وچ وفات پائی ہے، وفی یومی تے میرے واری والے دن وفات پائی ہے، وبین السحری ونحری آپ نے میرے جناب سینے تے سر مبارک رکھی ہے تے میرے نبی دی روح پرواز کر جم دی ہے۔ اے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام نے وفات پائی ہے۔ اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے باپ نے ابا جی نے نبی علیہ السلام نے وفات پائی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے اللہ دے نبی نے وفات پائی ہے۔ میرے عمر فاروق رضی اللہ عنہ کہندے نے اللہ دے پیغمبر نے وفات پائی ہے، اور صحابہ سارے کہندے نے نبی پاک فوت ہو گئے نے، میرے نبی دے اہل بیت کہندے نے نبی پاک فوت ہو گئے نے، میرے نبی دیاں بیویاں کہندیاں نے نبی پاک فوت ہو گئے نے، اور رب دا قرآن آندا ہے کہ نبی پاک فوت ہو گئے نے، حالے بھی جڑا نہ مننے پھر او دا کی علاج ہو سکتا ہے؟ اور جڑا قرآن نہ مننے
جڑا میرے نبی دا فرمان نہ مننے اور میرے نبی تے اپنی زندگی دے اندر اپنی وفات دیاں خبراں دے گئے نے. آکھو گے جی کیویں کر کے؟ آپ حج کرنے واسطے گئے نے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اسلام دے آن تو بعد ایک کوئی حج کیتا ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حج جنوں حجۃ الوداع آکھیا جاندا ہے, آپ علیہ السلام دا آخری حج تے میرے پیغمبر علیہ السلام مینا دے اندر کھڑے نے تے آپ صحابہ نو طریقے دس رہے نے, آپ صحابہ نو حج دے طریقے دس رہے نے, آپ صحابہ نو اللہ دیاں عبادتاں دے طریقے دس رہے نے. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے خذوا عنی مناسککم, او میرے صحابہ میرے کولو حج دے طریقے سکھ لو, میرے کولو عبادت دے طریقے سکھ لو, میرے کولو حج دیاں جاچاں سکھ لو. ہو سکدا ہے میں اگلے سال ایتھے تواڈے نال جمع نہ ہوواں, ہو سکدا ہے میں اگلے سال اس مقام تے تواڈے نال موجود نہ ہوواں. میرے پیغمبر علیہ السلام اپنی موت دیاں خبراں دے رہے نے. ایک عورت آ جاندی ہے, اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کولو مسئلہ پوچھ دیے, مسئلہ پوچھ کے واپس جان لگی. آپ نبی علیہ الصلوۃ والسلام کولو واپس جاندی جاندی پھر واپس موڑن دیے تے آ کے آندی ہے اے محبوب جی اج تے میں آ کے مسئلہ تواڈے کولوں پوچھ لیا ہے, اگر میں پھر آواں تے تانوں نہ پاواں. اللہ دے نبی پھر کدے کولوں مسئلہ پوچھاں, اللہ دے نبی تانوں نہ پاواں پھر کدے کولوں میں سوال کراں. میرے نبی پاک نے اے نہیں آکھیا بی بی جدوں بھی آئے گی مینوں پائے گی, میں ایتھے ہاں میں کتھے جانا ہے, اے نہیں آکھیا. آپ فرماندے نے پھر آویں مینوں نہ پاویں تے مسئلہ ابو بکر کولوں پوچھ لے. میرے پیغمبر اشارے دے رہے نے اپنی موت دے, اپنی وفات دے. تے میرے نبی نے کیویں وفات پائی ہے آؤ میں بڑے اختصار نال ایڈا بھی تذکرہ کر دیاں. اللہ دے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم, آپ واپس تشریف لے آئے حج تو. حج دا مہینہ گزرے ہے, محرم دا مہینہ گزرے ہے, اگو سفر دا مہینہ شروع ہو جاندہ ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سفر دے مہینے دے آخری تاریخاں نے تے میرے پیغمبر علیہ السلام ایک جنازہ پڑھ کے واپس تشریف لے آئے نے تے اللہ دے نبی دے سر مبارک دے اندر درد ہو رہا ہے. آپ آ کے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر وچ آپ فرماندے نے عائشہ اج میرے سر وچ درد ہو رہا ہے تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا اگوں فرماندیاں نے محبوب جی اگر تواڈے سر وچ درد ہو رہا ہے تے عائشہ دے سر وچ بھی درد ہو رہا ہے, میرا بھی سر درد کر رہا ہے. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اگوں کی فرماندے نے, حضرت دھیان کرے اج لفظاں تے غور کرنا. اے عائشہ لو مت قبلی, اینا لفظاں تے غور کرے اج او عقل مندو, لو مت قبلی, اگر تو میرے تو پہلا فوت ہو گئی, اگر تو میرے تو پہلا فوت ہو گئی, اگر تم میرے تو صحیح بخاری دی روایت ہے, اگر تم میرے تو پہلا فوت ہو گئی میں تینوں آپ غسل دیاں گا, میں تینوں آپ کفن پہناواں گا, میں تینوں آپ قبر وچ اتاراں گا. اے تو کئی مسئلے حل ہوندے نے, ایک مسئلہ اے حل ہوندا ہے کہ فوت بیوی ہو جائے تے خامند بیوی نو غسل آپ اچھی بولو دے سکتا ہے, اونوں کفن پہنا سکتا ہے, اونوں قبر وچ آپ اتار سکتا ہے. اج مولوی آندے نے نا نا فوت ہو گئی ہے ہن تیرے تے حرام ہو گئی ہے, تو منجی دے نیڑے نہیں جانا, تو او دا چہرہ نہیں ویکھنا, تو ہاتھ نہیں لگانا, حرام ہو گئی ہے تیرے تے. اے اج دے مولوی آندے نے کہ نہیں آندے؟ ہاں جی, کسے بیچارے دی بیوی فوت ہو جائے نا تے انہوں نکرے لا چھڑ دے نے, خبردار تو منجی دے نیڑے نہیں آنا, خبردار تو ایدہ چہرہ نہیں ویکھنا, خبردار تو اینو ہاتھ نہیں لگانا, خبردار تو منجی نو کندھا بھی نہیں دینا. اے جاہل لوگ نے جڑے اس قسم دے
مسائل بیان کرتے ہیں اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح بخاری دی روایت ہے آپ کی فرما رہے ہیں آپ فرماندے نے لو مت قبلی اے عائشہ اگر تو میرے تو پہلے فوت ہو گئی میں تینوں آپ غسل دیاں گا آپ کفن پاواں گا آپ میں تینوں قبر وچ اتاراں گا ہن اے تو ایک مسئلہ سمجھ آ رہا کی نبی پاک فرما رہے ہیں اگر تو میرے تو پہلا فوت ہو گئی اے دا مفہوم کی نکل دے بلا میں بھی فوت ہونے مینوں بھی موت آنی ہے پر جے تو میرے تو پہلا فوت ہو گئی عائشہ میں بھی دنیا تو جانا ہے پر جے تو میرے تو پہلا چلی گئی عائشہ مینوں بھی موت آنی ہے پر جے تینوں میرے تو پہلا آ گئی کیوں جی آئی مانا نکل دے نا یہ دا مطلب ہے میرے پیغمبر خود فرما رہے ہیں میں بھی دنیا تو جانا ہے مینوں بھی موت آنی ہے میں بھی فوت ہونا ہے پر عائشہ جے تو میرے تو پہلا فوت ہو گئی میں تینوں آپ غسل دیاں گا میں تینوں آپ کفن پہناواں گا میں تینوں آپ دفن کراں گا تے اماں جی اگوں اماں جی فرماندیاں نے آہو تسی تے اگے یہ چاہندے ہو کدوں عائشہ فوت ہوئے تے میں دی جگہ تے دوسری بیوی لے کے آواں پیار دی گل ہے نا محبت دی گل ہے تے نبی علیہ السلام مسکرا پے نبی پاک نے ہنس پے یعنی دسنا کی چاہنا اے میرے پیغمبر دا طبیعت خراب ہوئی ہے پہلا دن ہے اور اے ہوئی طبیعت دی خرابی اے ہوئی بیماری پھر میرے پیغمبر دی موت دا سبب بنی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طبیعت دن بدن خراب ہوندی جا رہی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام روز ایک ایک بیوی دے گھر دے اندر جا رہے ہیں اپنی واریاں میرے پیغمبر علیہ السلام بھگتا رہے ہیں جدوں کوئی آخری ہفتہ میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا باقی رہ گیا ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کل میں کیڑی بیوی دے کاراں کل میں کیڑی بیوی دے کاراں ساریاں بیویاں نے اکٹھیاں ہو کے سوچیا کہ اللہ دے نبی شاید کسی ایک جگہ تے رہنا چاہندے نے ساریاں نے مل کے اللہ دے نبی نو آکھیا اللہ دے نبی تسی جتھے رہنا چاہندے ہو تسی اوتھے رہ لو میں سانو کوئی اعتراض نہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے بستر اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر لگا لیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر جاندے نے نماز پڑھاندے نے تے میرے نبی واپس آ جاندے نے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بخار ہو گیا ہے بخار بڑا تیز ہے بڑی شدت دا بخار ہے ایک دن بخار دی بڑی شدت ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے تے ستا مشکیزیاں دا پانی ستا کنویاں دا پانی لے کے میرے تے ڈالو تاکہ میرے بخار دے اندر کمی واقع ہوئے میں لوکاں نو جا کے نماز پڑھاواں میں لوکاں نو واعظ و نصیحت کراں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے مشکیزے پانی دے آپ نو ٹپ وچ بٹھا کے ڈالے جاندے نے اللہ دے نبی دا بخار کچھ بہتر ہو جاندا ہے آپ علیہ الصلوۃ والسلام نو مسجد دے اندر لے جایا جاندا ہے آپ نماز پڑھاندے نے نماز پڑھا کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر نال ٹیک لگا کے بیٹھ جاندے نے آپ فرماندے نے اے میرے صحابہ اج ایک بندہ ایسا ہے کہ جنوں اللہ نے اختیار دیتا ہے اور چاہے تے دنیا تے ہور رہ لوے چاہے تے اللہ کول چلا جائے چاہے تے دنیا تے ہور وقت گزار لے چاہے تے رب کول چلا جائے انہیں اللہ کول جان نو پسند کر لیا ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدوں ایک گل سن دے نے تے اللہ دے نبی دی یہ بات سن کے حضرت ابو بکر رون لگ پیندے نے اکھاں وچ آنسو آ جاندے نے لوگ آندے نے ویکھو اب بڈھے ابو بکر نو کی ہویا ہے اللہ دے نبی تے کسے بندے دی گل کر رہے نے کہ اللہ نے اس بندے نو اختیار دیتا ہے چاہے تے دنیا تے رہ لے چاہے تے رب کول چلا جائے تے ابو بکر رون لگ پینے فرماندے نے صحابہ جدو کچھ دن گزرے اللہ دے نبی وفات پا گئے پھر سانو سمجھ آئی کہ جیڑی گل دی سانو اج سمجھ آئی ہے ابو بکر ادو ہی سمجھ گئے سن کہ اختیار نبیاں نو ہی ملیا کردا ہے
اختیار رب اپنے نبیاں نوں دیا کردا ہے تے میرے پیغمبر علیہ السلام اپنا آپ صحابہ تے پیش کر دیندے نے اے میرے صحابہ اگر میں کسے دا کچھ دینا اج ہی میرے کولوں لے لو اگر میں کسے نال کوئی زیادتی کیتی ہے اج ہی میرے کولوں بدلہ لے لو اگر میں کسے دا کوئی نقصان کیتا ہے اج ہی میرے کولوں بدلہ لے لو میرے پیغمبر علیہ السلام نے اپنا آپ صحابہ دے سامنے پیش کیتا ہے اگر میں کسے نال کوئی لین دین کرنا ہے اج میرے کولوں کر لو اور لوگوں ایک گل تے پوچھنا چاہنا اگر میرے نبی نو موت نہیں سی ہونی میرے نبی نے دنیا تو جانا نہیں سی میرے نبی نے وفات نہیں سی پانی اے خبرہ میرے نبی کدے بارے دے رہے کیوں اپنا آپ پیش کر رہے کیوں خبریں دے رہے کہ ایک بندے نو رب نے اختیار دیتا ہے چاہے تے دنیا تے رہ لے چاہے تے اللہ دے کول چلا جائے انہیں رب کول چاند نو پسند کر لیا ہے میرے پیغمبر علیہ السلام واپس تشریف لے آمدے نے وقت گزرتا جا رہا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی وفات تو تقریباً 3 دن پہلے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آپ علیہ السلام نو بخار بڑا تیز ہے نبی علیہ السلام فرماندے ہوش آیا نا غشی تاری ہے ہوش آیا آپ فرماندے نے کیا لوکاں نے نماز پڑھ لی ہے اے اللہ دے نبی تواڈے انتظار وچ کھڑے نے تواڈے انتظار وچ بیٹھے نے کدوں تسی آؤ تے انہاں نوں نماز پڑھاؤ نبی پاک فرماندے نے مینوں وضو کرواؤ تاکہ میں لوکاں نوں جا کے نماز پڑھاواں نبی علیہ السلام نوں وضو کروایا جاندا ہے آپ اٹھن لگدے نے پھر میرے نبی نوں غشی تاری ہو جاندی ہے آپ پھر گر جاندے نے پھر ہوش آیا فرمایا کیا لوکاں نے نماز پڑھ لی ہے نہیں اللہ دے نبی تواڈے انتظار دے اندر بیٹھے نے فرمایا مینوں وضو کرواؤ میں لوکاں نوں جا کے نماز پڑھاواں میرے نبی نوں پھر وضو کروایا جاندا ہے اللہ دے نبی پھر اٹھن لگدے نے پھر غشی تاری ہو جاندی ہے رب دے پیغمبر پھر بیٹھ جاندے نے پھر گر جاندے نے پھر ہوش آیا پھر پوچھیا کیا لوکاں نماز پڑھ لی ہے تیسری یا چوتھی مرتبہ میرے نبی نوں دسیا گیا سونیا لوکی تواڈے انتظار وچ بیٹھے نے تے میرے پیغمبر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس آج میرے کولوں نہیں اٹھیا جا رہا آج میری ہمت جواب دے گئی ہے ابو بکر نوں آکھو لوکاں نوں نماز پڑھا دے وے ابو بکر نوں آکھو لوکاں دی امامت کروا دے وے میرے پیغمبر علیہ السلام بیمار نے تے نبی علیہ السلام کو مسجد وچ نہیں جایا گیا سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ نو امام کھڑا کر دیتا جاندا ہے مصلی امامت حضرت ابو بکر کھڑے ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام سوموار نو وفات پاندے نے تے میرے پیغمبر علیہ السلام نے وفات تو 1 دن پہلے یا 2 دن پہلے مسجد کے اندر جا کے آپ نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال بیٹھ کے نماز پڑھائی ہے ابو بکر نے میرے پیغمبر علیہ السلام دے پیچھے نماز پڑھی صحابہ نے ابو بکر دے پیچھے نماز پڑھی ہے نماز تو بعد اللہ دے نبی گھر آ گئے او تو بعد رب دے پیغمبر پھر مسجد وچ نہیں جا سکے تے جدوں میرے نبی دی وفات دا دن ہے سوموار دا دن ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فجر دا ٹائم ہے آپ نے پردہ اٹھایا ہے ابو بکر امامت کروا رہے نے صحابہ پیچھے کھڑے ہو کے نماز پڑھ رہے نے میرے پیغمبر علیہ السلام منظر ویکھ کے مسکرا پیندے نے میرے نبی خوش ہو جاندے نے اللہ تیرا شکر ہے میری زندگی چ امام مقرر کر دیتا ہے اللہ تیرا شکر ہے اے لوگ ابو بکر دی امامت جمع ہو گئے نے میرے پیغمبر نو جدوں ویکھیا صحابہ نے کہ آپ نے پردہ اٹھایا ہے صحابہ ایڈے خوش ہوئے قریب سی کے نمازاں چھڈ کے نبی علیہ السلام دے کول آ جاندے میرے نبی نے پردہ تھلے چھوڑ دیتا اشارہ فرمایا کہ نماز پوری کر لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فجر دی نماز تو بعد اللہ دے نبی دی طبیعت زیادہ خراب ہونی شروع ہو جاندی ہے اللہ دے
پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طبیعت بگڑنی شروع ہو جاندی ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اینی دیر نو حضرت فاطمہ آ گئیاں رضی اللہ تعالی عنہا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت فاطمہ نو اپنے قریب کیتا ہے، اور جڑے کہندے او نبی پاک فوت نہیں ہوئے خدا واسطے اہل بیت دی گل ہی من لو۔ اما جی فاطمہ نو میرے پیغمبر قریب کرتے نے تے آپ کوئی گل کرتے نے، اما جی فاطمہ رون لگ پیندیاں نے، پھر میرے نبی اپنی بیٹی نو قریب کرتے نے، پھر کوئی گل کرتے نے، اما جی فاطمہ ہسن لگ پیندیاں نے۔ اما جی عائشہ فرماندیاں نے میں پوچھیا فاطمہ نبی پاک نے تینوں کی دسیا ہے؟ فرماندیاں نے مینوں نبی علیہ السلام نے پہلا آکھیا فاطمہ میریاں تیریاں جدائیاں دا وقت قریب آ گیا ہے، فاطمہ میں دنیا چھڑ کے رب کول جا رہا، فاطمہ ہن جدائیاں پین والیاں نے، میں چونکہ بیٹی سا باپ دی جدائی دی وجہ تو میں رون لگ پئی تے میرے پیغمبر نے پھر مینوں قریب کیتا۔ آپ فرماندے نے فاطمہ رونا، جدائیاں لمیاں نہیں، میرے تو بعد سب تو پہلا میرے خاندان وچوں مینوں آ کے ملیں گی تے تو ہی ملیں گی، تو ہی سب تو پہلا میرے کول آئیں گی۔ فرماندیاں نے میں یہ گل سن کے ہسن لگ پئی۔ اے اما جی فاطمہ فرما رہی نے نبی پاک نے آکھیا فاطمہ ہن موت دا ویلا آ گیا ہے، فاطمہ ہن جدائیاں دا وقت آ گیا ہے، وقت گزرتا جا رہا ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کول میرے پیغمبر علیہ السلام دے پانی دا پیالہ پیا ہے، آپ بار بار پانی دے اندر ہاتھ مار دینے، اپنے چہرے تے ہاتھ پھیر دینے، بار بار پانی چ ہاتھ ڈال دینے، اپنے چہرے تے ہاتھ پھیر دینے تے آپ فرماندے نے موت دیاں بڑیاں سختیاں نے، موت دیاں بڑیاں تلخیاں نے، موت دیاں بڑیاں سختیاں نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طبیعت زیادہ خراب ہوندی جا رہی ہے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جدوں میں محسوس کیتا رب دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا وقت انج لگدا جویں قریب آ رہا ہے، فرماندیاں نے میں پیچھے بیٹھ جانی ہاں، اللہ دے نبی نو اٹھا کے میں اپنے سینے دے نال ٹیک لگا دیتی ہے، رب دے پیغمبر علیہ السلام دا سر مبارک میرے سینے دے نال لگا ہے تے میں بار بار اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوتے دم پئی کرنی ہاں، کدی میں سورۃ فلق پڑھنی ہاں، کدی میں سورہ ناس پڑھنی ہاں، کدی میں سورہ قل هو اللہ پڑھنی ہاں، نبی پاک نو دم کر رہی ہاں تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طبیعت زیادہ خراب ہو رہی ہے۔ اینی دیر نو سامنے عبد الرحمن آ جاندے نے، میرا ویر عبد الرحمن بن ابی بکر آ جاندے نے رضی اللہ تعالی عنہ، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے۔ میں جدوں ویکھیا کہ نبی پاک مسواک نو ویندے جا رہے نے، میں محسوس کیتا اللہ دے نبی مسواک کرنا چاہ رہے نے۔ میں آکھیا محبوب جی مسواک کرنا چاہندے ہو؟ فرمایا ہاں مسواک کرنا چاہنا وا۔ میں عبد الرحمن کو مسواک لے کے نبی علیہ الصلوۃ والسلام نو دتی ہے، نبی پاک مسواک نو چبانا چاہندے نے پر کمزوری اینی ہے آپ مسواک نو بھی نہیں چبا سکے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو میں ویکھیا، میں آکھیا محبوب جی اگر آکھو تے میں چبا دیا، میں مسواک نرم کر دیا۔ آپ فرماندے نے ہاں تو مسواک نرم کر دے۔ فرماندیاں نے میں مسواک نو چبایا، نرم کیتا، نرم کر کے میں نبی علیہ السلام نو دے دیتا تے نبی پاک نے میری جھوٹی مسواک منہ چ پا کے کرنی شروع کر دیتی ہے۔ فرماندیاں نے اللہ تیرے میرے تے بڑے احسان نے، پر جڑا آخری احسان کیتا ہی اے نال وڈا احسان کوئی نہیں۔ تو آخری ویلے میرا تے نبی علیہ السلام دا لعاب ایک جگہ تے جمع کر دیتا ہے، میرا تے نبی پاک دا تھوک ایک جگہ تے جمع کر دیتا ہے۔ نبی پاک نے میری جھوٹی مسواک کیتی ہے، فرماندیاں نے احسن انداز نال بڑے خوبصورت طریقے نال نبی علیہ السلام نے مسواک کیتی ہے۔ مسواک کر کے نبی پاک فارغ ہوئے نے تے میں وینیاں میرے پیغمبر علیہ السلام دے لب ہل رہے نے، آپ دے ہونٹ مبارک ہل رہے نے تے میں سنیا، میں کان نال لایا، میں کیا میں ویکھاں تے صحیح نبی پاک اس موقع تے کی پڑھ رہے نے تے آپ پڑھ رہے سن مع النبیین والصدیقین
والشہداء والصالحین، نبیاں دا ساتھ، صدیقاں دا ساتھ، شہیداں دا ساتھ، صالحین دا ساتھ۔ اما جان فرماندیاں نے اے تے مینوں پتا سی کہ اللہ اپنے نبیاں نو اختیار دیا کردا ہے، جدوں میں نبی پاک دی زبان تو اے لفظ سنے مینوں یقین ہو گیا کہ اس وقت اللہ دے نبی نو رب والو اختیار دیتا گیا ہے۔ سونیا حالے بھی تانوں اجازت ہے، اگر دنیا چ رہنا چاہندے ہو تے رہ لو، ساڈے کول آنا چاہندے ہو تے ساڈے کول آ جاؤ۔ نبی علیہ السلام نے رب کول جان نو پسند کر لیا ہے، سانو چھڈنا پسند کر لیا ہے۔ اور ماندیاں نے میرے پیغمبر علیہ السلام پڑھتے جا رہے ہیں لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تے میرے نبی نے جب انگلی آسمان والو اٹھائی ہے تے آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ فرماندیاں نے دو تین دفعہ میرے نبی نے لفظ پڑھے نے تے اللہ دے نبی دے ہونٹ ہلنا بند ہو جاندے نے، انگلی تھلے ہونی شروع ہو جاندی ہے تے جے میں نظراں ماریاں تے میرے نبی دی روح پرواز کر چکی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اما جی عائشہ فرماندیاں نے میں نبی علیہ السلام نو لٹا دیتا، اتے میں چادر سفید رنگ دی دے دیتی تے میں مسجد دا پردہ چک کے آگیا میرے نبی دے صحابیو نبی پاک فوت ہو گئے نے، نبی پاک دی روح پرواز کر گئی ہے، مدینے دے اندر کہرام مچ جاندا ہے، انج ہنیرا ہی چھا جاندا ہے۔ باہر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے انہوں نے تلوار میان وچوں کڈ لئی ہے، فرماندے نے خبردار جن نے آکھیا محمد فوت ہو گئے نے، عمر دی تلوار دی گردن تن تو جدا کر دے گی۔ اینی دیر نو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو خبر ہو جاندی ہے، حضرت ابو بکر آوندے نے میرے پیغمبر دے گھر وچ آوندے نے، آپ دے چہرہ مبارک تو چادر ہٹاندے نے تے میرے نبی دے چہرے تے بوسا دیندے نے تے آپ فرماندے نے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم رب تواڈے تے دو موتاں جمع نہیں کرے گا، جیڑی آنی سی تانوں آ چکی ہے، اللہ تواڈے تے دو موتاں جمع نہیں فرمائے گا۔ ابو بکر بھی رو رہے نے، عمر بھی پریشان نے، رو رہے نے، اور لوگوں مسجد نبوی دی اندر کہرام مچی ہے، صحابہ بھی رو رہے نے، صحابہ بھی پریشان نے، گوم گوم دی کیفیت ہے، بے یقینی دی کیفیت ہے۔ اینی دیر نو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو باہر آ جاندے نے، عمر نو فرمایا عمر ہوش کر سنبھال اپنے آپ نو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو ہوش و حواس انہاں دے قائم نہیں، حضرت عمر نو چھڑیا، ممبر تے جا کے کھڑے ہو گئے تے ممبر تے کھلو کے خطبہ ارشاد فرماندے نے او لوگو من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اور جیڑا محمد علیہ السلام دی عبادت کردا سی او دا رب فوت ہو گیا ہے تے جیڑا اللہ دی عبادت کردا ہے او دا رب زندہ ہے اور ہمیشہ تو زندہ رہے گا، اونوں موت نہیں جے آنی۔ تے نال ہی حضرت ابو بکر اے آیت بھی پڑھتے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ صحابہ فرماتے ہیں سیدنا ابو بکر رضی اللہ عنہ نے جدو اے آیت پڑھی تے سانو انجی لگدا سی جویں اج یہ آیت اتری ہے، ساڈے ہر بندے دی زبان تے ایو ہی آیت ہے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ اور تو انا نبی پاک فوت نہیں ہوئے، رب دا قرآن کہندا ہے نبی پاک فوت ہوئے نے، میرے نبی دی حدیث کہندی ہے آپ فوت ہوئے نے، میرے نبی دیاں بیویاں کہندیاں نے آپ
آپ فوت ہوئے نے اور دس میں تیری مننا یا انہاں ساریاں دی مننا. اور اہل حدیث سانو آندے نے جیڑا گل کردے رب دے قرآن دی کردے آمنہ دے لال دے فرمان دی کردے صحابہ دی سیرت دی کردے. میرے نبی نے وفات پائی ہے, قرآن دس رہے وفات پائی ہے, میرے نبی دی حدیث دس رہی ہے وفات پائی ہے, تے اما دی فاطمہ بھی دس رہی نے. آخری گل سن لے کی دس رہی نے, حضرت ترجمہ پنجابی زبان سن لے. فرماندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجاں تیرے, ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے, کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے. ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں, پھر کدوں تو مڑ کے آسیں اندر نہیں جائیں. ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا, میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی باپ نکھیڑا. دیس دا اج مدینہ مینوں سنجا پہ آ چفیرے, لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے. انج میرے پیغمبر نے وفات پائی ہے. اما دی عائشہ دے گھر دے اندر میرے نبی فوت ہوئے نے, پھر اللہ دے پیغمبر دا جنازہ کسے امام نے نہیں پڑھایا, صحابہ اوندے رہے درود و سلام پڑھ کے میرے نبی تے جاندے رہے. آپ علیہ السلام نو کپڑیاں دے اندر ہی غسل دتا گیا ہے, آپ نو کفن 3 چادراں سفید 3 چادراں دا پہنایا گیا ہے, نہ پگڑی پائی گئی نہ ٹوپی پائی گئی, نہ میرے پیغمبر علیہ السلام تے جناب کسے قسم دی الفی پائی گئی. 3 چادراں دے اندر میرے نبی نو کفن دتا گیا ہے, اور میرے نبی نو آپ علیہ السلام دے بستر والی جگہ تے قبر کھود کے اوتھے دفن کر دیتا گیا ہے. انا للہ و انا الیہ راجعون. اے میرے پیغمبر دی وفات ہوئی ہے, سارے کہندے نے ہوئی ہے. آج اگر کوئی بے وقوف آکے کہ نہیں ہوئی, اللہ انہوں عقل عطا فرمائے, انہوں سمجھ عطا فرمائے. اور اما جی فاطمہ یتیم ہوئیاں, اور سیرت دیاں کتاباں جو لکھی ہے, آج لوگ پنگڑے پاندے نے نا نبی علیہ السلام دی وفات والے دنہ دے اندر, وفات والے مہینے جو لوگ پنگڑے پاندے نے. اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی وفات دا اتنا غم ہے, لکھیا ہے کہ نبی پاک دی وفات تو بعد 6 مہینے زندہ رہیاں نے, کسے نے اما جی نو ہاسدیاں نہیں ویکھیا. آج عاشق پنگڑے پا رہے ہیں, نچ رہے ہیں, گا رہے ہیں. اللہ انہوں سمجھ عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.